کیوں جھوٹ بولا وچ محفل دی کیوں جھوٹ بولا وچ محفل دی اونے اج اظہار سچائی دے اج اظہار سچائیاں ساڈے پنج تن پا کی وارس میں کیوں جھوٹ بولا وچ محفل دے بارا تساں سواد لگے کیلے لائے چونے چھٹے چھڑکاؤ چھڑکاؤ کیتا ہے تے جے انہاں دی تیاری کی کدی بھی زندگی وچ ایسا کدی موقع ملے تے میں نہ تو پہلا شعر سنوں گا تسی کہہ سکدے ہو تواف کیتے پلکاں تھیر استے صاف کیتے اکو عرض میری ہے دل دارا دیسے کس دن اجر صفائیاں دے اکو ورد میری ہے دل دارا دیسے کس دے اجر صفائیاں دے کیوں جھوٹ بولا وچ محفل دے دن محفل نال رات محفل نال کل صبح پھر محفل نال دوپہر محفل نال تسی اتھے اٹھ کے چلے گھر جاؤ گے میری پھر ڈیوٹی شروع ہونی ہے کل قیامت تک نے سوال ہے پھر کی کر کے ہے زندگی سبحان اللہ ہم واسطے ہاتھ جوڑی گلا گل سن اوتھے جواب تو نہیں پڑنا اسا فقط تو آدی گل کیتی اسا گل کیتی پل پل کیتی اسا گل کیتی پل پل کیتی کسے اسا ہر ایک ٹائم ادا کیتی دتے وقت نیان قضائیں ادا کیتی وقت نیان قضائیں دے حاکم صاحب تسی حاکم صاحب روٹو شرکت دینے میرے کو اسی لوگ رہے
سانو